لیڈر سینیٹ تے تحریک تحفظ آئین پاکستان دے رہنما علامہ راجہ ناصر عباس نے ماہ رمضان دی آمد دے پیش نظر پارلیمنٹ ہاؤس وچ جیہڑا انہاں دھرنا دتیا ہویا سی، او ختم کرن دا اعلان کر دتا ہے۔ انہاں نے سپریم کورٹ آف پاکستان دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے کہیا کہ دھرنا آئین دے تحفظ لئی دتا گیا سی۔ انہاں دا دعویٰ سی کہ کئی ارکان نوں عملی طور اتے محصور رکھیا گیا، انہاں دے خلاف مقدمات وی درج کیتے گئے۔ راجہ ناصر عباس صاحب نے مطالبہ کیتا کہ بانی پی ٹی I دا علاج شفا انٹرنیشنل ہاسپٹل وچ کرانا چاہیدا ہے تے انہاں دی بھیناں تے ذاتی معالج ڈاکٹر فیصل سلطان نال فوری ملاقات ہونی چاہیدی ہے تاکہ طبی صورتحال بارے اطمینان ہو سکے۔ انہاں مزید کہیا کہ محمود خان اچکزئی نے مطالبات منظور نہ ہون تک جیہڑا ہے او بھکھ ہڑتال دی وی جیہڑا ہے دھمکی دتی سی۔ اگرچہ صورتحال وچ کجھ بہتری آئی ہے، پر ابہام ہن وی موجود ہے۔ راجہ ناصر عباس دے مطابق دھرنا وقتی طور اتے ختم کیتا جا رہیا ہے تے جلد آئندہ دے لائحہ عمل دا اعلان وی کیتا جاسی۔ اچھا، اس توں علاوہ کیونکہ حکومتی وزراء وی مختلف انٹرویوز وچ تے مختلف بیانات وچ گلاں کر رہے نیں، رانا ثناء اللہ صاحب جیہڑے وزیراعظم دے مشیر نیں سیاسی امور دے، انہاں نے دعویٰ کیتا ہے کہ بانی پی ٹی I نال ڈیل لئی ہن تک تقریباً دو سنجیدہ کوششاں ہو چکیاں نیں، مگر کوئی نتیجہ برآمد نہیں ہو سکیا۔ انہاں اے are Y نوں انٹرویو دیندے ہوئے کہیا کہ جی پہلی کوشش محسن نقوی تے علی امین گنڈا پور نے 26 نومبر دے احتجاج توں پہلاں جیہڑا ہے او کیتی۔ دوجی جیہڑی کوشش ہے او بیرون ملک توں آئے ہوئے چند افراد نے کیتی، جنہاں دا بانی پی ٹی I نال قریبی تعلق سی۔ رانا ثناء اللہ دے مطابق اک موقع اتے بانی پی ٹی I نال ڈیل جیہڑا ہے او تقریباً ساڈی ڈن ہو گئی سی، او راضی ہو گئے سن، مگر بعد وچ اپنے فیصلے توں پچھاں ہٹ گئے۔ انہاں دا کہنا سی کہ سیاست دا مطلب رستہ کڈھنا ہوندا ہے، لیکن بانی پی ٹی I دا رویہ ہٹ دھرمی آلا ہے۔ انہاں دا ایہہ وی کہنا سی کہ بانی دی شرائط کسے لئی قابل قبول نہیں، کیوں جو او اقتدار دی جیہڑا ہے ادلا بدلی ورگی گل کر رہے نیں۔ او چاہندے نیں کہ اسی جیل وچ چلے جائیے تے خان جیہڑا اقتدار وچ آ جاوے۔ انہاں مزید کہیا کہ جدوں تک بانی پی ٹی I نوں ایہہ احساس نہیں ہووے گا کہ ملک وچ کوئی انقلاب نہیں آ سکدا، تیسری کوشش دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ انہاں واضح کیتا کہ ایہہ ساریاں کوششاں حکومت دے علم وچ سن، جتنیاں وی کوششاں ہوئیاں۔ رانا ثناء اللہ نے ایہہ وی کہیا کہ بانی پی ٹی I دی جانب توں ملاقاتاں یا علاج دی جیہڑی نہیں، بلکہ سیاسی نوعیت دی شرائط سامنے آ رہیاں نیں۔ قومی حکومت بارے انہاں نے کہیا کہ ایسی کوئی تجویز زیر غور نہیں، بلکہ گل صرف تحریک تحفظ آئین دے مطالبات تک محدود ہے۔ اچھا، انہاں عسکری قیادت دے حوالے نال وی گل کیتی۔ انہاں کہیا کہ جی عسکری قیادت جیہڑی ہے، فوج یا قیادت دا کوئی ذاتی سیاسی ایجنڈا نہیں ہوندا اور او صرف اپنے معاملے وچ مداخلت نہ ہون دی خواہش رکھدے نیں، تے اگر سیاستدان آپس وچ بہہ کے مسئلے حل کرن تے میرا خیال تے انہاں نوں کوئی وی اعتراض نہیں۔ اچھا، دوجے پاسے تہانوں پتہ ہے کہ کے پی دی جیہڑی حکومت ہے اور وزیر اعلیٰ نیں بڑے ایکٹیو ہوئے ہوئے سن۔ وزیر اعلیٰ جیہڑے خیبر پختونخوا سہیل آفریدی جیہڑا ہے، انہاں نے چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان دی رہائی لئی اک خصوصی فورس وی جیہڑا ہے او بنان دا اج اعلان کیتا ہے۔ انہاں نے سپریم کورٹ آف پاکستان دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے کہیا کہ انہاں نوں بانی ولوں سٹریٹ موومنٹ دی ذمہ داری سونپی گئی ہے۔ انہاں دعویٰ کیتا کہ عدالتی احکامات نظر انداز کیتے جا رہے نیں تے ذاتی معالجین تک بانی نوں رسائی نہیں دتی جا رہی۔ سہیل آفریدی دا کہنا سی کہ بانی پی ٹی I دی رہائی واسطے اسی فورس کم کر رہے ہاں تے جس دی باقاعدہ رجسٹریشن ہووے گی۔ انہاں مطابق ایہہ فورس پرامن جدوجہد کرے گی تے عید توں فوراً بعد فروری نوں پشاور وچ فورس دے ارکان توں وی اسی حلف لیواں گے، 22 فروری دے حوالے نال او کہہ رہے نیں۔ انہاں ایہہ وی کہیا کہ فورس دا باقاعدہ چین آف کمانڈ ہوئے گا تے اس توں علاوہ باقی ذمہ دار وی ہون گے، اوہی جیہڑا ہے کمان سنبھالن گے۔ انہاں دا ایہہ وی کہنا سی کہ پہلے مکمل تیاری کیتی جائے گی، بعد وچ جدوجہد کیتی جائے گی تے ایہہ جدوجہد جمہوریت، آئین دی بالادستی تے آزاد میڈیا لئی ہووے گی۔ اک سوال دے جواب وچ انہاں دا ایہہ وی کہنا سی کہ بانی پی ٹی I چ کجھ لوک جیہڑا ہے انہاں نوں ہٹانا چاہندے نیں، او یاد رکھن، عزت تے ذلت اللہ دے ہتھ وچ ہے۔ اگر ہٹانے بارے کوئی پیغام آیا تاں اس بارے بانی پی ٹی I دیاں بھیناں توں پچھیا جاوے گا۔ تہانوں پتہ ہے پی ٹی I دے جیہڑے اندرونی معاملات نیں او ذرا اج کل مسائل دا شکار تے ہے نیں۔ دوجے پاسے گورنر خیبر پختونخوا جناب فیصل کریم کنڈی صاحب دا وی سٹیٹمنٹ آیا۔ انہاں کہیا کہ احتجاج، دھرنے تے سڑکاں بند کرن نال بانی چیئرمین پی ٹی I Imran Khan دا علاج نہیں ہوئے گا۔ انہاں جناب اک ٹی وی چینل نال گل کیتی اور انہاں کہیا کہ بانی پی ٹی I دے احتجاج وچ ہر جگہ صرف 20 توں 25 لوک ہوندے نیں تے جنے اک لوک احتجاج لئی نکلے، او تے صرف اک قیدی when the جیہڑا ہے او مار نیں اور اوہدے برابر نیں۔ گورنر نے واضح کیتا کہ صوبہ جنگ دی صورتحال وچ ہے تے صوبائی کابینہ بانی لئی جیہڑا ہے اوہدے علاج لئی احتجاج کر رہی ہے۔ انہاں دا ایہہ کہنا سی کہ صوبائی مشینری مظاہرین دی پشت پناہی کر رہی ہے، حالانکہ وفاقی حکومت عمران خان دا مناسب علاج جیہڑا ہے او کروا رہی ہے۔ اک سوال دے جواب وچ فیصل کریم کنڈی صاحب نے کہیا کہ جی علی امین گنڈا پور خود کہہ رہے نیں کہ او محسن نقوی دے چنگے جیہے شاگرد سن۔ خیبر پختونخوا حکومت، کیونکہ اوتھے دھرنے چل رہے سن، سڑکاں بند سن تے تے اتھے کورٹ نے آرڈر کیتا سی، پشاور ہائی کورٹ نے، کہ جی ایہہ سڑکاں کھولیاں جان تے خیبر پختونخوا حکومت نے پشاور ہائی کورٹ دے حکم دے مطابق بند سڑکاں کھولن بارے رپورٹ عدالت وچ جمع کرا دتی اے۔ سڑکاں دی بندش خلاف درخواست دی سماعت دے دوران additional attorney general, advocate general تے پولیس حکام جیہڑا عدالت وچ پیش ہوئے۔ ایڈووکیٹ جنرل نے عدالت نوں دسیا کہ ہائی کورٹ دے حکم اتے آئی جی نے جیہڑا اے اوہ سڑکاں کھلوان لئی احکامات جاری کیتے سن۔ پولیس نوں قانون دی خلاف ورزی اتے کارروائی دا حکم وی دتا گیا سی۔ عدالت نے رپورٹ جمع ہون تے سڑکاں دی بندش خلاف درخواست نمٹا دتی۔ وکیل درخواست گزار نے دعویٰ کیتا کہ سڑکاں بند ہون نال اک خاتون دی جان گئی اے، جس دا مقدمہ جیہڑا اے اوہ درج کیتا جاوے، جس اتے عدالت نے کہیا کہ اس طرح دی کوئی شکایت سامنے نہیں آئی، اگر آئی تے عدالت احکامات جاری کرے گی۔ جسٹس اعجاز انور نے ریمارکس دتے کہ پشاور وچ ٹریفک نظام بہت خراب اے، وکھ وکھ جیہڑا اے گروہاں ولوں جیہڑا اے اوہ روڈاں بند کیتیاں جاندیاں نیں۔ ایڈووکیٹ جنرل نے دسیا کہ ٹریفک ماسٹر پلان تے سیف سٹی پراجیکٹ اتے کم جاری اے۔ فاضل جج نے مزید کہیا کہ ٹریفک قوانین دی خلاف ورزی اتے سزاواں دینیاں چاہیدیاں نیں، تاں تے جا کے لوک جیہڑا اے اوہ معاملات تے جیہڑا اے اوہ عمل کرن گے۔ اک ہور وی ڈویلپمنٹ ہوئی اے، اوہ اے پنجاب حکومت دی طرفوں۔ پنجاب حکومت نے بانی پی ٹی I Imran Khan تے بشریٰ بی بی the ضمانت منسوخی دے خلاف جیہڑیاں اپیلاں دائر کیتیاں سن، اوہ واپس لے لئیاں نیں۔ اک بہت وڈی ڈویلپمنٹ اے، آلدو I don't know اس طرح رپورٹ نہیں ہوئی میڈیا تے۔ سپریم کورٹ آف پاکستان وچ توشہ خانہ کیس دیاں ضمانتاں خلاف اپیلاں اتے سماعت دے دوران سرکاری وکیل جیہڑے سن، انہاں نے موقف اختیار کیتا کہ جی اعلیٰ حکام دی ہدایات نیں کہ اسی جیہڑا اے اپیلاں واپس لے لئیے اور میں اپیلاں واپس لینا۔ کیس دی سماعت جسٹس ہاشم کاکڑ دی سربراہی چ تن رکنی بینچ کیتی۔ سرکاری موقف سنن توں بعد سپریم کورٹ نے درخواستاں خارج کر دتیاں۔ ایہہ سب کجھ چل رہیا اے۔ اک پاسے گل کیتی جا رہی اے کہ شاید کوئی معاملات بہتر ہو رہے نیں، بانی پی ٹی I دی صحت دے حوالے نال گل ہو رہی اے۔ دوجے پاسے جیہڑے بانی دے بھیناں نیں، انہاں اک پریس کانفرنس کیتی۔ اس پریس کانفرنس وچ انہاں نے سدھے سدھے الزامات لائے کہ ساڈے جیہڑے بھائی نیں عمران خان صاحب، انہاں نوں مارن دی کوشش کیتی جا رہی اے اور انہاں نے جیہڑا اے عسکری قیادت تے الزام تراشی وی کیتی۔ اچھا، اگر بشریٰ be be the family دی ملاقات ہوئی اور انہاں نے وی، جیہڑی بشریٰ بی بی the بھین نیں، انہاں نے وی ایکس تے اپنے بیان وچ ایہہ کہیا کہ بانی دے حوالے نال بشریٰ بی بی the کہنا سی کہ بانی کہہ رہے نیں کہ میری جیہڑی اکھ اے اوہ ٹھیک نہیں اور باہر جا کے انہاں نوں دسو جیہڑے رہنما نیں کہ جی میری اکھ دے علاج واسطے جیہڑا اے اوہ میرے پرسنل جیہڑے ڈاکٹرز نیں، ذاتی معالجین نیں، انہاں نال ملاقات کرائی جائے۔ بہرحال علاج ہو رہیا اے، حکومت کہہ رہی اے، پی ٹی I کہہ رہی اے، علاج اس طرح نہیں ہو رہیا جس طرح اسی چاہ رہے ہاں۔ ایہہ معاملہ جیہڑا اے کتھے جا کے مکے گا، آن والے دناں چ ایہدا پتہ چلے گا۔ سیاسی گرما گرمی جاری اے اور اس دوران بیان بازی وی جاری اے۔